اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب سرکار دی آمد تے اج اک واری فیر پنجابی نظارے ٹیم تہاڈی خدمت وچ حاضر ہو گئی اے۔ تمام بھائیاں دوستاں نوں جیہڑے ساڈے یوٹیوب تے ساڈے چینل نوں ویکھدے نیں، اوہناں ساریاں دا شکریہ تے ساریاں نوں سلام پیش کرنے آں۔ جناب، اج اسی تہانوں اپنے پنڈ سلوکی چٹھہ دے وچ جیہڑی مرکزی گلی اے، مرکز دی گلی اے، میاں جی ارشاد والی مسجد والی گلی، اوہدی اسی تہانوں اک ولاگ وہاند جیہڑا اسی تیار کیتا اس گلی نوں۔ تے امید کرنے آں کہ تسی اس چیز نوں بڑا پسند کرو گے۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں۔ میرا کیمرہ مین بھائی عمر یار چٹھہ صاحب، ذرا چیک کراؤ اس گلی دی خوبصورتی، تے اک واری دل باغ باغ ہو جان لوکاں دے ویکھ کے کہ سرکار دے عاشق بھاویں فرانس وچ نیں، بھاویں جرمن وچ نیں، جتھے وی نیں، جیہڑا سرکار دا عاشق اے، اوہ کدی وی کسے چیز توں ڈریا تے پچھاں ہٹیا نہیں۔ تے ماشاءاللہ۔ تے ایہہ تہانوں اسی ٹریلر چیک کرا لیا۔ اج ایہہ آئی دی دن ہے ساڈے کول، تے انشاءاللہ رب سوہنے خیر رکھی تے ایہہ صبح مکمل ہو جائے گی ساری گلی ساڈی ایہہ۔ تے ایہہ سامان ساڈا وچ کجھ ایہہ نہیں لگا، تے بندے کم کر رہے نیں بہت پرزور تے شوق نال، بہت ذوق و شوق نال بندے لگے ہوئے نیں۔ تے اس ٹائم جناب اسی تہانوں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، اپنے آخری تے پیارے نبی دی آمد تے اسی تہانوں ایہہ ولاگ بنا کے دکھا رہے ہاں۔ امید کرنے آں کہ تسی ساڈا ایہہ ولاگ پسند کرو گے۔ یا علی، یا علی، یا علی، سبحان اللہ۔ اس تقریب نوں سجان واسطے تمام محلے والیاں بندیاں نے بہت اچھا ساڈے نال تعاون کیتا۔ تمام محلے دے بندیاں نے ساڈے نال بہت اچھا تعاون کیتا۔ اوہناں دے تعاون دے نال ہی اج ایہہ ساڈی محنتاں رنگ لا کے آئیاں نیں۔ تے آہ ذرا چیک کرو، سبحان اللہ۔ شامی اک ولاگ بنا رہیا، کچی ٹاکی وی تہانوں۔ سامنے کچی ٹاکی لگنی اے، ٹھیک اے، اوہ وی تہانوں چیک کراں دے۔ شاہ جی نوں ہتھ وی پھڑو سرکار۔ پچھوں لا چھڑیا اتنی شو۔ منشور ہے، اس وجہ سے تیرا چہرہ پر نور ہے۔ بغض حیدر میں دود امن منشور ہے، تیرا چہرہ پر نور ہے۔ میں نے تجھ کو ایہہ جناب، اسی کچی ٹاکی لاواں دے، کچی ٹاکی لگا کے رات نوں اسی ایہہ چیک کراں دے، اسی ایہہ چیک کراں دے تہانوں تمام بھائیاں نوں۔ تے انشاءاللہ ایہہ بہت خوبصورت کچی ٹاکی لگے دی ایہہ ساڈی گلی دے محلے دے وچ۔ تے یا علی، یا علی، حیدری، ماشاءاللہ، سبحان اللہ۔ حیدری۔ ایہہ تھلے قالین کارپٹ وچھنے نیں۔ تقریباً رات تک ساڈا ایہہ کم مکمل ہو جاندا۔ صبح 12 ربیع الاول والے دن جلوس دی آمد، اسی خوش آمدید کراں دے جلوس نوں۔ جلوس انشاءاللہ ساڈے کول کل صبح 9 بجے ایتھے پہنچے گا۔ اسی اوہدے نال، جلوس نال بہت زیادہ اچھا تعاون کراں دے۔ لنگر دا ساڈا خصوصی انتظام ہوندا اے تے وسیع انتظام ہوندا اے۔ تے سرکار دی آمد تے اج ہر اک بندے دے چہرے تے نور کھلیا اے۔ ماشاءاللہ، ویکھو سرکار چاچو ہوراں دے بیٹھے نیں، ایہہ وی ساری رات دی ڈیوٹی دے رہے نیں کہ جنی آہ محنت کیتی اے، کوئی اس محنت نوں ضائع نہ کرے، تے ڈیوٹی دے رہے نیں اپنی۔ آہ ویکھ سکدے او، نال نال بچے لگے نیں، کم بالکل کر رہے نیں۔ آہ پھٹے رہی رہے نالیاں تے، اتے کارپٹ وچھے دا۔ تے انشاءاللہ چاچو اللہ توکل جناب، استاد منظور کیبل والے، مشہور و معروف۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک او؟ ماشاءاللہ، کم ویکھ لو، بہترین کر رہے آں اسی۔ ایہہ وے کہ سرکار دی آمد اے، جنا وی کریے اسی اونا ہی تھوڑا اے۔ تے ماشاءاللہ کوشش ایہی کرنے آں پئے کہ خوبصورت توں خوبصورت اسیں اپنی گلی جیہڑی اے اوہ جیہڑی اے نا تیار کریے۔ باقی اجر ایہدا سانوں اللہ تعالیٰ دی ذات نے دینا۔ سرکار دے نال محبت ساڈی ازلاں توں ہی پکی اے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اج اس گلی نوں سجان واسطے تمام محلے دیاں بندیاں نے ساڈے نال بہت اچھا تعاون کیتا اے۔ تے سب رنگ نیں مولا تیرے، تیری سب توں شان اچیری۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تے بہت اچھا ایہہ ساڈی گلی نوں لوکاں نے پچھلی وار وی کمنٹ کیتے سن۔ امید کرنے آں کہ اس وار وی انشاءاللہ سانوں لوک اچھے ہی کمنٹ کرن گے، کیونکہ اس چیز نوں کوئی بندہ خراب کمنٹ تے نہیں کردا۔ بھاویں کوئی اک لڑی وی لا دے سرکار دی آمد تے، خوشی کر دے، اک تھوڑی جیہی چند وی اپنا لنگر ہی پکا دے تے سرکار دی آمد دی خوشی ہوندی اے۔ لیکن اپنی اپنی خوشی دی گل اے، کوئی کسے طریقے کردا اے، کوئی کسے طریقے کردا اے۔ تے ماشاءاللہ، سبحان اللہ، تسیں سارے بھائی چیک کرو اس گلی دا نظارہ۔ جیہڑے بھائی باہر دے ملک بیٹھے ہو، اپنے پنڈ نوں ویہندے ہو پئے تے لینتھ ویکھو جناب، کنی اے گلی دی۔ تے گلی the length check کرو، کتھوں اسیں اپنی مسجد کولوں شروع ہوئے آں تے ایہدے باہر والی سائیڈ تے آ گئے آں۔ تے ماشاءاللہ، سبحان اللہ، بہت اچھا انتظام ہویا اے۔ انشاءاللہ رات نوں اسیں تہانوں پورے پنڈ دا وزٹ کراں گے تے وزٹ کروا کے تہانوں چیک کرواں گے۔ ہاں جی میاں صاحب، تہانوں کی محسوس ہو رہیا اس گلی دے وچ کھلو کے؟ مینوں ایہہ محسوس ہو رہیا اے، انج لگدا مدینہ شریف آ گئے اسیں۔ ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ میاں صاحب کہہ رہے نیں، اسیں اینج لگدا جیویں مدینہ شریف آ گئے آں۔ ماشاءاللہ، اپنے دل دی گل ہوندی اے۔ واہ جی واہ، کمال ہو گیا۔ ہاں جی۔ بغض حیدر جو تیرا منشور ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ بہت زیادہ، اک مہینہ ہو گیا کم نوں جاری کیتے اے تے اللہ ساڈیاں محنتاں نوں اینج دا رنگ لایا اے کہ اللہ تعالیٰ آپ برکتاں پان والا ہوندا اے ہر کم دے وچ۔ تے میرے سوہنے مالک نے بہت ہی اپنے پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے ساڈیاں محنتاں نوں بہت زیادہ رنگ لا کے ساڈے اج دل نوں پرنور کر چھڈیا اے۔ ساڈا دل، ساڈا